محبوب دا دکھا مجھ چند یار سن لے دعا مجھ چند یار سن لے دعا مجھ چند یار مجھ چند یار سن لے دعا میرے مولا سن لے دعا مجھ چند یار مجھ چند یار جوئے سن لے دعا مجھ چند یار چھیا حدیث کو لو پچھیا قرآن تو پچھیا حدیث کو لو پچھیا قرآن تو پچھیا حدیث کو لو پچھیا قرآن تو گلیاں مدینے دیا چنگیاں جہان دیدار دیا پیاسیاں اکھیاں دی او میرا مالک پیاس بجھا دے تیری شان لکھ دے پڑھ دے گزری او دا روضہ پاک وکھا دے جد شہر دیا تو قسماں چاہیاں تے اوتھے طاہر نو دفنا دے پوچھیا حدیث کو لو پوچھیا قرآن تو پوچھیا حدیث کو لو پوچھیا قرآن تو گلیاں مدینے دیا چنگیاں جہان تو گلیاں مدینے دیا چنگیاں جہان تو دھرتی دے شہر دائے شہر بادشاہ توجہ ہو او دی سات نو من او دی سات نو من تے صفات نو من معجزات نو من کمالات نو من او دی سات نو من صلی اللہ بولو صلی اللہ علیہ کیونکہ گلبات نو من ہوگی ساری پاک جماعت نو من کہ او دی آل نو من اصحاب نو من او فقط ایک نہیں چار بنات میں کہتا ہوں او دی ذات نو من گلبات نو من او دی ذات نو من گلبات نو من او دی ساری پاک جماعت نو من تے او دی آل نو من اصحاب نو من اوے فقط ایک نہیں چار بنات نو من میرا ولی اس رات نو من کیوں اور اپنال کیتیاں سر میرا ولی اس رات نو من تے او دی روزے اقدس وچ طاہر او بندہ بن اقدس وچ طاہر بندہ بن پاک حیات نو من ہر ویلے رہندی طرف دی در دی ہر ویلے رہندی
دے شاہد و جہاں دے روزے پر انوار دی نوریت دی لگی رہندی جتھے آ جا ذرا یہ بھی سنے رحمان نو من رحمان نو من یزدان نو من قرآن نو من رحمان نو من قرآن نو من نال صاحب قرآن نو من شنی بات از اللہ واحد دے 14 طبقہ دے سلطان نو من اصحاب نو من او دی ساری آل شان نو من جیڑا طاہر رب وکھا چھوڑے ایسے کامل بلی انسان نو من شہر دیا قسم اٹھایا نہیں رب جد شہر دیا قسم اٹھایا نہیں رب جد شہر دیا رب جد شہر دیا قسم اٹھایا نہیں بد کے جہان کو رحمت بسایا نہیں ہر بد کے جہان کو رحمت بسایا نہیں بد کے جہان کو رحمت بسایا نہیں بسدا ہے جتنے ختم الانبیاء اخلاق تیرے سبحان اللہ شیریں گفتار تو صدقے او تیرے لب سونے تیرے لب سونے تیرے نین سونے زلفاں خمدار تو صدقے دل کشر خسار تو صدقے تیری ساری آل تو طاہر صدقے تیرے ہر ایک یار تو صدقے پڑھئے درودی تے نوری پہنچے دے پڑھئے درودی تے نوری پڑھئے درودی تے نوری پہنچے دے روزے تے جا پڑھئے حضور سن لیندے پڑھئے درود سلام کا جواب مصطفیٰ داس مڈا کی ڈاکے پڑھی تنوری چندے ہیں روزے تے جا پڑھی ہے حضور سن لیندے ہیں روزے تے جا پڑھی ہے روزے تے جا پڑھی ہے حضور سن لیندے ہیں روزے تے جا پڑھی ہے حضور سن لیندے ہیں سلام کا جواب مصطفیٰ سر تو پار ہو گئی ہویا زمزہ تاری پریشان سب قوم کفار ہو گئی بیتم ہر جا سیدی طاہر ہر جا سرکار ہو گئی حاضری نصیب ہوئی او جنو دربار دی جنو دربار دی حاضری نصیب ہوئی جنو دربار دی حاضری نصیب ہوئی جنو دربار دی واجب شفاعت
اس کی تے سرکار دی وجب شفاعت اس کی تے سرکار دی وجب شفاعت اس کی تے سرکار دی بندہ حضور دا بخشا گیا نوریاں دی آندی جتھے ایک بار ڈاری آندی جتھے ایک بار ڈاری ہے نوریاں دی آندی جتھے ایک بار ڈاری ہے نوریاں دی آندی جتھے ایک بار ڈاری ہے پھر انہوں حشر تے ملنی نہ بھری ہے پھر انہوں حشر تے ملنی نہ بھری ہے 17,000 نوری پہلے تے کھڑا تینوں ایسا سدھا رستہ لاواں اس زندگی پر گمراہ نہیں شہادت تو بھی نیڑے وسدا ہے اونوں چھوڑ کے دور تو جا نہیں او دے ہاتھ شفا مرضا دی طاہر کسے ہور دے کول شفا نہیں اچھے صدیق فاروق دے نصیب فاروق دے نصیب ہے اچھے صدیق فاروق دے حشر تے میرے محبوب دے قریب ہیں محبوب دے قریب ہیں حشر تے میرے محبوب دے قریب او کھل دے باری تمہارا مل گئی ہے جا کتوں سی مسجد نبوی قیام ہے اللہ صدیق دا عشق کمالے طاہر یارے غار والی دے راسل لوگ مثالے عشق بہار یہان دلائیا دیتا گردہ سارا مالے سی اتنا پختہ سنگت دا اس دا اج بھی رسول دینا خاک علی دی جتیاں دی تسی خاک علی دی اسی خاک علی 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 سبحان اللہ سن اس خاتون دا شہر او جڑی پاک رسول دی ہے شوہر او جڑی پاک رسول دی تھی اور انہیں خواب دے وچی اللہ کی قسم انہیں خواب دے وچ دیدار اپنے دیو دی طاہر نو
چھلکی اس شہزادے دا کرا ذکر میں اس شہزادے دا جدنانا پاک رسول پرسند جفاتے خیبر دا جد امی پاک بطولے گیا لال 72 پاوے نہیں کی بیعت قبول لال مسجد جامع حفظہ کے شہیدوں کو سلام لال مسجد جامع حفظہ کے شہیدوں کو سلام بھوکے پیاسے اہل کربل کے مریدوں کو سلام بھوکے پیاسے اہل کربل کے مریدوں کو سلام وہی منظر وہی نقشہ وہی منظر وہی نقشہ کربلا میدان کا کر دفاع قرآن کا کر دفاع ایمان کا زور سے بولو سبحان اللہ وہ سمیہ تھکے نہیں وہ سمیہ وہ سمیرا کی روحانی بیٹیاں ارے حافظہ تھی کاریہ تھی عالمہ تھی وہ علماء بیبیاں حافظہ تھی کاریہ تھی وہ علماء بیبیاں اور کٹ گئی کٹ گئی پر نہیں کیا ہے سودا تھی ایمان کا وہاں بھی پانی بند تھا اور یہاں بھی پانی بند تھا وہاں بھی پانی بند تھا اور یہاں بھی پانی بند تھا اور وہاں بھی بیٹا شہید کا اور یہاں بھی بیٹا شہید کا تو پھر سنو جنو دل دے بیٹھیے جنو دل دے بیٹھیے پھر نالو دے نہیں حساب کتاب کریں دے جنو دل دے بیٹھیے پھر نالو دے انہیں حساب کتاب کریں دے تے کر یار طلب جے خون جگر دا او پر خون دے جام دیوی دے کباب تلی دے بہو نزدیک جو دسدے نے وہ چکیاں دے وچ پسدے نے نزدیک جو دسدے نے وہی چکیاں دے وچ پسدے نے نہیں سی کردے جی نہیں سی کردے جی کردے ہر دکھ تے درد پچا گئے نے جڑ لگیاں توڑ نبھائے کہو ذرا سبحان اللہ ملتان والو
کسے رہنا نہیں، کسے رہنا نہیں، ہر کہے مرنا ہے پر مرن وچ فرق تے کئی ڈبدے تردے پار چڑھے پر ترن وچ فرق کئی سڑ گئے عشق دی اگ دے وچ پر سڑن وچ فرق تے سب پڑھن طاہر پر تیراں دے ایتا پڑھن وچ فرق پر ہیٹ بمباں دے سب پڑھن طاہر پر ہیٹ بمباں دے ایتا پڑھن وچ فرق ہووے پھل گلاب دا حاصل کرنا، ہووے پھل گلاب دا حاصل کرنا، کنڈا چھلنا پیسی تے ہووے سچا عشق بلال وانگوں ول بھاتے چلنا پو بولو ہوئے سچا عشق بلال وانگوں اور پھر آگے تے چلنا پوسی پتھر جلنا پیسی دیدار دکھاتے کربل طاہر او تقدیرات تے بلنا پوسی کدو سی مسجد نبوی قیامی کدو سی مسجد نبوی قیامی کدو سی مسجد نبوی قیامی اچھیاں نصیب والا جس دا امام ہے اچھیاں نصیب والا جس دا امام ہے کریے جواب نال سجدے ادا جنت البقیہ او جنت البقیہ بھی ہو جاوے حاضری البقیہ بھی ہو جاوے حاضری جنت البقیہ بھی ہو جاوے حاضری جنت البقیہ بھی ہو جاوے حاضری سن سے جسے آقا دے ہزارہ صحابی سن سے جسے آقا دے ہزارہ صحابی سن سے جسے آقا دے ہزارہ صحابی فاطمہ تے عائشہ دیئے جسے خوابگاہ اب خراج عقیدت پیش کرنے والا ہوں تیرا اس میں گرامی ہے بڑا ہی محترم زہرا نہیں آگئی تیرا اس میں گرامی ہے بڑا ہی محترم زہرا تو بیٹی ہے محمد کی جو ہے شاہ امم زہرا تیرا اس میں گرامی ہے بڑا ہی محترم زہرا تو بیٹی ہے محمد کی جو ہے شاہ امم زہرا کھڑے ہو کر رسول اللہ استقبال کرتے تھے نہیں بولتے یار بولو کھڑے ہو کر رسول اللہ استقبال کرتے تھے جب بھی ان کی حضوری میں پڑے تیرے قدم زہرا سبحان اللہ سبحان اللہ جب بھی ان کی حضوری میں پڑے تیرے قدم زہرا
تو بیٹی ہے محمد کی جو ہے شاہ ممزارا لکھ دے نصیبہ وچ کعبے دا طواف لکھ دے نصیبہ وچ کعبے دا طواف لکھ دے نصیبہ وچ کعبے دا طواف جمعہ حجر اسود اے بہت صاحب جمعہ حجر اسود اے بہت صاحب بولا کر اپنے دا حج بھی کرا پلا دے کیا ہن تاں پلا دے مولا مولا پانی زم دا پلا دے مولا پانی زم دا ہن دا پلا دے مولا ہن دا پلا دے مولا پانی زم دا جڑا ہے علاج ہر سکھ ہر غم دا جڑا جڑا ہے علاج ہر دکھ ہر دا جت نال ملدی بیماراں نوں شفا کہتا ہے سنت مہاجرہ دی ہو سی کدوں پوری ہے سنت مہاجرہ دی ہو سی کدوں پوری ہے سنت مہاجرہ دی ہو سی کدوں پوری ہے میں ہاں مجبور تینوں کیڑی مجبوری ہے کدوں ہو سی پوری ہے میں ہاں مجبور او میں ہاں مجبور تینوں کیڑی مجبوری ہے میں بھی لاواں توڑ جتے صفا مروا مجھے دی عرض سن لے دعا مجھے دی بس بھائی آخری شعر اللہ اللہ گڑ گڑا کے انکساری اور عشق کے ساتھ اپیل کرتا ہوں حمد سنائی تیری اور حمد سنائی تیری صدر باری سنجنات خانی وچ عمر گزاریے سنجنات خانی وچ عمر گزاریے سنجنات خانی وچ عمر گزاریے ہن مولا طاہر نو روزے تے بلا ہن مولا طاہر نو روزے تے علمین سارے نو روزے تے بلا خلفائے راشدین جامعہ آباد رہے آمین آمین زور سے جامعہ آباد رہے خلفائے راشدین جامعہ خلفائے راشدین جامعہ تیرے حشر تے چمن بنات والا شاد رہے آمین راشدین جامعہ آباد رہے جامعہ آباد رہے خلفائے راشدین جامعہ آباد رہے حشر تے چمن بنات والا شاد رہے حشر تے چمن بنات والا شاد رہے حشر تے چمن بنات والا شاد رہے یعنی یہ بنات خدیجہ کبرا بنات خدیجہ کبرا مددہ دی آرزو سن لے دعا مددہ دی آرزو میرے مولا روزہ محبوب دا بکھا مددہ دی آرزو سن لے دعا مددہ دی آرزو سن لے دعا